ول چندر دے ڈٹھے دیکھ مدنی کو آدھیے وہ چندرا تو بھی ڈاٹھا سونئی تیڑا بھی ڈاٹھا حسن جمالے پر میرے مٹھے محمد دے حسن نل تیری مجالے فرمائنے بی بی آدھیے میم مہدشا جمال دائی پر میرے ماہی دے ڈال مجال نسی ایوے خط نسی ایوے خال نسی ایوے ڈگڑے ڈگڑے وال نسی ایوے ابرو کوس مثال نسی ایوے جادو بھرے افعال نسی ماہی تبے مثال ہویا پر مجرود حالت بھال نسی سبحان اللہ فرمائنے جیرے ویلے حضور سہی نٹھے بی بی پارہا کھڑی رہن دیئے نیری کھڑی وہن دیئے فرمائنے بی بی ہانی جی سکے ونیئی کونین دے دل دا جانی فرمائنے اممہ کیوں پارہے کھڑی رہن دیئے کیوں تکلیفاں کھڑی کریں دیئے ارے بی بی تے کو پتہ کہنی واللہ یعصمک من الناس او بی بی جتھا مٹھا محمد مہمان ہوں دے ہوں گھر دا خود اللہ نگہبان ہوں دے سبحان اللہ بی بی نان دے پڑھا جتھا بستر ہوں دے سرکار دا اتھا پڑھا ہوں دے خود پروردگار دا کیوں تکلیفاں کھڑی کریں دیائی روت آجے کریمہ پارے دا تا بہانہ بنائی کھڑیاں اصل جا مطلب میں اپنا ترئی کھڑیاں محبوبہ نتو تیجی ہاں محبوبہ میں کنے آمنا کھینی اے دیدار والا موقع ول ول میں پامنا کھینی حضور صحیح فرمیندن اممہ اچھا پارہا تا دے لیکن اتنی منت لاچا اے جڑے نیر وحی کھنی ہنائے ہنچوں کو بند فرماچا اری بی بی نیر تو ہو وہاوے جد محبوب ہوں دے گھر وچ ناوے محبوب گھر وچ منگوئی کھنی کونین کنو نویک لاغارا پئی کھنی اجانی نیر وحی کھنی اج محبوبہ ڈاٹھے کرم فرمائی کھنی فرمانے والا ندیاں کیوں وحی کھنی دس جیڑی حسرت اجن دل وچ بچائی کھنی روت اج محبوبہ مدت تھئی ہے تے جانتا تاں سچیں جے مدت گزر گئی ہے دل وچ تیرے پلنگ وچھیں جے ارمانے جی دعوت سوچی ہم او جی بنا نمی سکی جے پلنگ سوچی ودی ہم او جے وچھا نمی سکی فرمائنی بی بی کہ پلنگ جوڑی ودی ہمیں علی حیدر دی روح تڑپیے اد محبوب کنو نہ پوچھ میں کنو پوچھ کہ پلنگ سوچی ودی سبحان اللہ ہاں سونا تو مہربانی کر تو ڈا ساؤں حضور دی عاشقہ ہے تو بھی حضور دا عاشق ہے چھٹا نقشہ او کیا دی ہے بی بی فرمانے جڑا حضور پوچھے کہ چھے پلنگ سوچی ودی ہمیں روتے آجے کریمہ دل کو آدھی ہم لام لے چلو بند بند میڈے پیر دے پلنگ بڑامنے نو ہتھاں کو دیاں دے جوڑو چار پاوے باہر رکھ لو بایاں تھامنے نو والے میں جیدہ وان وٹو چم رکھ لو سیج بچھامنے نو
ٹکڑا بچا اے رکھ لے تار بجاونے نو سبحان اللہ مسلمانو حضور فرمائیں دین ہونو بی بی پارہا کھڑی رہن دیئے اللہ سے فرمائے روح فرشتہ جی صدقے ونی میڈا کریمہ فرمائے دے آج ہوائیں کو گھلن کن روک دے آج دریا میں کو واہن کن روک دے آج کارخانہ قدرت کو چلن کن روک دے مالک الموت کو آکھ آج کہیں دی روح قبض نہ کرے مسلمانوں پوچھو حضرت صاحب کنو جتنی جہان دے وچ لوگ پہ مردن ساریاں جی روح قبض کرانا لا مالک الموت کدے ہی چھٹی نہیں کی تھی لیکن پوچھو حضرت کنو دو دہاڑے میں چھئی کو چھٹی کرنی پئی ہاسی کہنے دو دہاڑے فرمائنے جڑا سونے نبی سہیں دی آمد تھئی ہئی ہوں دہاڑے کو چھٹی کرنی پئی ہئی جڑا ذات مٹھے محمد دی لا مکان تے گئی ہئی ہوں دیوی کو چھٹی کرنی پئی ہئی اللہ سیاں کیوں چھٹی کرے فرمائنے میادہ جڑا مٹھا محمد قدم ٹکاوے دھرتی تے کوئی نہ نیر وہاوے جڑا